زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے زمین و زمان تمہارے لیے مکین و مکان تمہارے لیے چنی نو چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے چنی نو چنا تمہارے لیے بنے دو جہاں تمہارے لیے دہل میں بدن میں ہے جان تمہارے لیے آقا ہمیں آئے یہاں تمہارے لیے آقا ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے ہم آئے یہاں تمہارے لیے اٹھیں بھی وہاں تمہارے لیے اللہ جل وعلا قادر مطلق دی حمد نبی اکرم نور مجسم شفیع معظم صلی اللہ تعالی علیہ وسلم آپ دی عظیم بارگاہ وچ ہدیہ درود و سلام عرض کرن تو بعد نہایت ہی عزت و احترام دے حامل حضرت قبلہ قاری مشتاق احمد صاحب حافظہ اللہ تعالی اور جناب محترم رانا نصر اللہ خان صاحب نامزد امیدوار اور قاری مدثر صاحب طاہر صاحب محترم بھائی عبد الرشید وٹو صاحب آصف صاحب اور جتنے بھی نبی کریم سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلام حضور دے پیار عشق عقیدت اور محبت وچ آئے ہو اج دی اپنی حاضری بسلسلہ نصرت دین مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم چک نمبر 243 ای بی اندر انعقاد پذیر اپنا اس واسطے اکٹھ ہوا ہے اللہ تعالی اولیاء کرام دی غلامی کرن والے اس چک تے اپنی رحمتاں دے لا تعداد و لا متناہی نزول اور ظہور فرمائے اور اللہ پاک نبی کریم سید عالم صلی اللہ علیہ وسلم آپ دی سانو ساریانو سچی اور سچی محبت نصیب فرمائے اور آقا کریم صلی اللہ علیہ وسلم سرکار دے دین دے نفاذ واسطے اپنا تن من دھن سب کچھ قربان کرن دا عظیم جذبہ نصیب فرمائے پیارے آقا نبی کریم سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلاموں اللہ تعالیٰ دا بڑا فضل تے بڑا احسان ہویا ہے کہ انہیں سانو اپنے دین دی خدمت واسطے چن لیا ہے کسے دی خواہش کسے دی کوئی اور
تحریک لبیک یا رسول اللہ پاکستان دے ادنا تو ادنا ویسے دے دا کارکن کوئی ادنا ہے ہی نہیں، او دے لحاظ نال اگر کوئی چھوٹا کارکن بھی ہے جنہوں لوگ نہیں جان دے او دے کوئی پوچھ لو تیری خواہش کی ہے تو یہ گل کرے گا کہ جناب میری جان اتنی قیمتی نہیں، میں اتنی خواہش ضرور رکھنا جے نفاذ نظام مصطفیٰ واسطے میں نو اپنی زندگی قربان کرنی پئی، آج زندگی میں رکھا گا نہیں، مصطفیٰ دے نظام واسطے قربان کر چھڑا گا، مصطفیٰ دے نظام واسطے قربان کر چھڑا گا۔ یاد رکھیا جے جذبات جڑے بندے دے اندر پائے جاندے ہو دلنا او جذبات جے قائم رہن، انہاں جذبیاں دا نا ہی عزم مسمم ہے، عزم مسمم پختہ ارادہ جدو بندے دے اندر آ جاندے ہی نا، محبوب پاک علیہ السلام دے علماء پوری تاریخ اسلام میں پڑھ کے دیکھ لے، عزم مسمم رکھنے والی جماعت او دے افراد 10 ہون، او دے افراد 50 ہون، او دے افراد 100 ہون، او دے افراد 313 ہون، مقابلے میں ہزاروں دا لشکر ہوئے، او دے افراد جنگ یرموک دے موقع تے 30 ہون۔ حضرت ابو سفیان کہن خالد بن ولید کدھر چلے ہو؟ جناب جنگ یرموک چلے ہاں، بندے کلے لے کے جا رہے ہو؟ جناب 30 لے کے جا رہے ہاں، تانوں پتہ مقابلے میں کلے نے جناب 60,000 بندے تے پھر کی کرو گے؟ تے خالد بن ولید فرمان سوریا تانوں دینا پتہ ہے اے 30 نبی پاک دے غلام نے اگے 60,000 ایک ایک نبی دا غلام 2,000 بندیاں نوں پھڑ کے رکھ دے گا، انہاں دا سر تھلے ہو جائے گا، نبی دی عظمت دا جھنڈا لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک لبیک لبیک۔ وجہ بھائی تاجدار ختم نبوت فرمایا اے جڑے 3 عام نہیں نے، اے مصطفیٰ دے پیار والے نے، اے 3 عام نہیں، اے مصطفیٰ جان رحمت جان دین والے نے، اے 3 عام نہیں، اے مصطفیٰ دی محبت نال اپنے سینے نو مدینہ بنان والے نے، اے پیچھا ہٹن والے نہیں، اے یار دے نام تے جان دیا بازیاں لاؤن والے نے۔ خالد بن ولید رضی اللہ تعالیٰ نے حضرت ابو سفیان نو کہندے نے پے سونیا 30 بندے نے، میں سمجھنا زیادہ حضور دے غلاماں نو لجان دی لوڑ نہیں، اے 30 بندے ایک ایک بندے نو سمجھ 2,000 بندے نو ایک ایک بندہ سنبھالے گا، فتح ساڈی ہوئے گی۔ حضرت ابو سفیان نے فرمایا بندے تھوڑے نے، میں ایک مشورہ دینا بندے اور ودا لے۔ جدو میں روایت پڑھی نا میں سمجھیا حضرت فرمان گے 60,000 دے مقابلے میں کم از کم 30,000 بندہ لے کے جاؤ۔ انہوں نے مشورہ پیا دیتا، انہوں نے کیا جناب گل لے وے 30 بندے نہ لے جاؤ، میں کہنا 30 اور ملا لو 60 بندہ لے کے جاؤ۔ 60 بندہ کنے بندے دے مقابلے جا رہے ہیں جی؟ 60,000 دے مقابلے میں اے جڑی گلاں لوگ کرتے ہیں نا کہ تسی جناب تھوڑے ہو، میں کیا تسی یہ گلاں ویسے تھوڑی پرانیاں ہو گئی، تسی بے ایمانی نہ کرو، تسی تجالی نہ کرو، شفاف الیکشن کرو۔ میرے امیر محترم علامہ حافظ سعد حسین رضوی آپ نے ارشاد فرمایا اور تسی بے ایمانی نہ کرو تے تسی ویکھنا تاڈے ڈبے کٹ جان گے نبی دی عشق دے ووٹ پا لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت بے ایمانی نہیں تے انشاءاللہ ساڈے امیر محترم نے فرمایا ہے کہ اسی ہن بے ایمانی مارن نہیں دیاں گے، اسی دل مارا گے، اپنا حق اپنا پورا لواں گے۔ اصحاب بابے انہوں نے فرمایا سی کہ بندے دے پتر بن جاؤ، سانو الیکشن دے ذریعے جمہوری نظام دے ذریعے تسی کہندے ہو تے اس طریقے آن دیو تے جے تسی بے ایمانی کیتی نا تے پھر کلیہ نمبر 2 استعمال کران گے، پھر ایتھے نہ کوئی بڑا بچے گا، نہ کوئی چودھری بچے گا، نہ کوئی نواب بچے گا،
گا، نہ تھوڑی آئی گئی بچے گی، نہ کوئی پی ٹی آئی بچے گی، نہ کوئی تھوڑی جماعت بچے گی، اتنے سارے دا نام مٹ جائے گا، پارلیمنٹ میں صرف نظام مصطفیٰ دا جھنڈا لہرائے گا۔ لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ تاجدار ختم نبوت، اس واسطے اے سادہ دے لوگ تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم سرکار دے ملنگ تے حیدری ملنگ بچ جاؤ نہ تو بچ جاؤ کہ انہاں دا رستہ مت روکو۔ بابا جی فرماندے سن اے لوگ سمجھدے نے اسی مولویاں دا رستہ روک رہا، فرمایا چلے گئے اے مولویاں دا رستہ نہیں روک رہے، تسی تے دین دا رستہ روکنا چاہندے ہو، تے دین تے رب دا فرمان ہے، دین تے نبی دا فرمان ہے صلی اللہ علیہ وسلم، تے دین دے رستے وچ اج تک جڑا بھی ہے رب نے انہاں نوں ابابیلاں کول مروا کے انہاں دے رگڑے کر دتے نے۔ اس واسطے ایک پاسے ہو جاؤ، سانوں چلن دیو، او ساری منزل ایتھے نہیں جڑی تسی سمجھدے ہو، تہاڈی منزل برطانیہ ہوے گی، تہاڈی منزل امریکہ ہوے گی، تہاڈی منزل فرانس ہوے گی۔ او لبیک والے اے جڑا قافلہ لے کے چلے نے، انہاں دا قافلہ برطانیہ تے فرانس جا کے سان نہیں لگے گا، روضہ مصطفیٰ تے پہنچ کے لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ، لبیک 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 یا رسول اللہ۔ یاد رکھو نبی پاک علیہ السلام نے علماء تسی دلیری دے نال کھڑے رہو، جویں مارے بابا جی سرکار فرماندے ہوندے سن، ہاں دلیری دے نال کھڑے ہو، ایک ارادہ پختہ بندے دا ہو جائے نا، ارادے جن کے پختہ ہو، نظر جن کی خدا پر ہو، وہ تلا تم خیز موجوں سے گھبرایا نہیں کرتے۔ اچھا فیض آباد کا ذکر کیتا، میرے محترم بھائی رانا نصر اللہ صاحب سے لوگ جذبات نال کھڑے ہو گئے، میں چاہنا دے جذبات پہ دستے نے کہ سوڑیا مدینے والے فتوحا دے مکھڑے والے معزاز دے کاجل والے علم نشرہ دے سینے والے سونے مکے دے مدینے والے تیری حرمت دی خاطر، تیرے دین دی خاطر، تیرے اسلام دی خاطر، تیرے پیار دی خاطر، تیرے نظام دی خاطر، سونے تیرے صحابہ دی خاطر، قرآن دی آیات دے تحفظ دی خاطر اسی اپنی جانا دے نظرانے پیش کر دیا گے، قانون واپس لیا کے دنیا والے دسا گے، جب تک لبیک والے زندہ لے ایتھے کسی دی بدماشی نہیں چلے گی، صرف لبیک دا نعرہ چلے گا۔ لبیک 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 یا رسول اللہ، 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 لبیک۔ تاجدار ختم نبوت میرے نبی دے علماء، نبی رحمت سید کائنات صلی اللہ علیہ وسلم نال پیار کرنا لو، ساڈے پیر ڈگ مگاندے کیوں نہیں، اسا ڈردے کیوں نہیں، پرچہ ہوئے تے پھر بھی کوئی ڈر نہیں، چھاپا ہوئے تے پھر بھی کوئی ڈر نہیں، کوئی اور نقصان ہو جاوے تے پھر بھی کوئی ڈر نہیں، گھراں دے دروازے توڑ دیتے جان تے پھر بھی کوئی ڈر نہیں۔ اچھا جی ساڑیاں دھیاں بہناں دی بےزتی کرن واسطے کوشش کرن کے بےزتی کریے کہ اپنی عزت بچا دیاں، اے جناب ڈر جان کے پیچھے ہٹ جاؤ گے تے سانوں پھر بھی کوئی ڈر نہیں۔ اچھا عزتاں اپنے واسطے نہیں رکھیاں، مصطفیٰ دی عزت قربان کرن واسطے رکھیاں نے، سانوں پھر بھی کوئی ڈر نہیں۔ اچھا مولوی صاحب اینی گل ضرور دس دیو، تسی ڈردے کیوں نہیں، تسی ڈگمگاندے کیوں نہیں، تواڈے پیراں تے لرزہ کیوں نہیں تاری ہوندا، تواڈے ہتھاں تے لرزہ کیوں نہیں تاری ہوندا، تواڈے دل وچ خوف کوئی نہیں، تانوں بچے پیارے نہیں، تانوں کیڑی چیز نے سہارا دتا ہے؟ میں کیا اللہ دا قرآن شاہد ہے، رب سونا قرآن فرماندا ہے یا ایھا الذین آمنوا ان تنصروا اللہ ینصرکم ویثبت اقدامکم، فرمایا اے ایمان والے ان تنصروا اللہ ینصرکم، اگر تم اللہ کے دین کی مدد کرو گے ینصرکم، اللہ تمہاری مدد کرے گا، ویثبت اقدامکم، اور وہ تمہیں ثابت قدم رکھے گا۔ میں نے کہا لبیک کا ایک فرد سے نیچے چھوٹے فرد سے لے کر امیر تک جو
بھی بندہ جس سے پوچھو او بھائی کوئی ڈر ہے وہ کہندا ڈر کوئی نہیں اساں تے انتظار کرنا کیڑا وقت ہے گا شہید ہو کے مدینے والے دے دربار ہی پہنچ جاواں گے میرے پاک نبی کریم سید عالم صلی اللہ علیہ وسلم دے غلامو کرتے اسی کیوں نہیں رب نے ساڈے نال وعدہ فرما چھڈیا ہے فرمایا تسی دین دی مدد کرو تے میں رب تہاڈی مدد کراں گا اچھا جے نال رب دی مدد ہوے اونوں کیڑا ڈر ہوندا ہے جے نال رب دی مدد ہوے یاد رکھنا جے رب دی مدد نہ ہوندی کل عدم والا لیبل واپس نہیں سی آنا جے رب دی مدد نہ ہوندی امیر محترم نوں چھڈنا نہیں چاہندے سن سیشن چھڈ دیتا ہائی کورٹ چھڈ دیتا سپریم کورٹ چھڈ دیتا ہن کیوں نہیں چھڈ دے پیو نوں مسئلہ کی ہے بس جی ہن ساڈے کچھ اپنے گھریلو معاملات نے اس واسطے اسی انہاں نوں چھڈنا نہیں چاہندے اسی اگلی گل کرنا نہیں چاہندے وہ ساڈے امیر دی شان دے لائق نہیں ورنہ جناب کریم سیفی صاحب عمران صاحب آپ تہاڈی زبان مبارک اندر جڑے گل ہوندی ہے دے مطابق گل کر دینی سی اور کیوں نہیں چھڈدے ہو نہیں چھڈاں گے تے انہاں دا منصوبہ سی اے ساری زندگی سعد حسین رضوی انہاں نوں نہیں چھڈاں گے میں کیا اے دنیا تسی کہندے ہو نہیں چھڈاں گے ساڈے نال اللہ دی مدد ہے او دے نبی دی مدد ہے صدیق اکبر دی مدد ہے حضرت عمر دی مدد ہے حضرت عثمان دی مدد ہے اور حضرت فاروق اعظم دی مدد عثمان پاک دی مدد مولا مرتضی دی مدد ہے کربلا دے شاہ امام حسن تے امام حسین دی مدد ہے داتا صاحب دی مدد ہے حضرت مجدد پاک دی مدد ہے امام احمد رضا دی نظر ہے حضرت فرید الدین کئی شگت دی نظر ہے پیر میر علی شاہ دی نظر ہے فرمایا جیسے انہوں نے کہنے او چلے جے تسی نہیں طاقت والے سو تے تسی پھر بابے نو روک لیندے او تسی سارے تلے مار دے رہ گئے فقیراں دی نگاہ تو لے تے میرے نبی دی نگاہ تک ساڈے تے نگاہ پئی ہوئی سی تسی ترلے مار دے رہ گئے شیر نبی دے نعرے ماردا باہر لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک لبیک